ایک تو بطور اصلاح واقعہ سنانا چاہنا۔ حالیہ دے اندر اے سیلاب دی صورتحال آئی، اتنا سیلاب آیا، سب کچھ تباہ ہو گیا۔ اے ریسکیو دے نوجوان اپنی کشتی پانیاں دیاں چھاتیاں دے اوپر، پانیاں دیاں ادھر رات دیاں اندھیریاں تے پانی دے اوپر چلا رہے نے۔ کشتی چلاندیاں ریسکو کردیاں لوگانو۔ کشتی دے قریب ایک سر نظر آیا ہے، اے سر کدی اوپر آ رہے ہیں کدی نیچے جا رہے ہیں۔ انہوں نے محسوس کیتا کہ کوئی بندہ ڈوب رہے آئے، کشتی دا رخ اس طرف موڑیا، دیکھیا ایک عورت ہے، کدی تھلے کو دیکھاندی ہے کدی اوپر جاندی ہے۔ اینا نوجوانہ نے ہمت کر کے اس عورت نو پکڑ کے ریسکیو کر کے جس وقت کشتی دے اندر بٹھا لیا، کشتی دے اندر بٹھایا، پوچھیا اے بی بی تیرے نال ہور بھی کون ہے وے، تواڈا کر کیتے وے؟ اس بی بی نو کوئی سا نہیں آ رہا، سا دے نال سا نہیں مل رہا۔ ایویں تھوڑے جے لمحے گزرے نے، اس بی بی نے ہمت کر کے رو کر کے پتا کی دسیا ہے، اکھاں باندے حالو بے حال کہہ لگی اے نوجوانو، اے میرے پترو، میں اپنے گھر دے اندروں پانی دا سن کے نکل آئی سا، دو چھوٹے بچے سن، ایک سجے ہاتھ اندر سی ایک کھبے ہاتھ اندر سی، لیکن پتہ نہیں چلیا کوئی چیز اڑی ہے، میرے دو بچے میرے ہتھاں چوں چھٹ گئے نے، تے منو کیوں ریسکیو کر دے ہو؟ منو بھی اس پانی اندر سٹ دے وہ جدے دو بچے او دے ہتھاں دے اندر ہی چھٹ جان۔ اس ماں نے دنیا تے کیویں زندہ رہنا ہے، اس دنیا تے کیویں گزارا کرے گی؟ نوجوانو، اے تیری ماں تے او ماں ہے، تینوں ویکھ کے سا لیندی ہے، تینوں ویکھ کے جیندی ہے، اس ماں دیاں نبضاں چل دیاں نے نوجوانہ تیری وجہ دے نال، اس ماں دے دل دیاں دھڑکناں چل دیاں نے، صرف اور صرف تینوں ویکھ کے تیریاں خوشیاں ویکھ کے۔ خدا را اس ماں دی قدر کر لے، اس ماں دا احترام کر لے۔